سبحان اللہ بدن تے پائیے تے پیر بنا کنڈ ننگی سبحان اللہ یہ سارا حضور میاں صاحب دا خیال ہے سو لباس بدن تے پائیے تے پیر بنا کنڈ ننگی ایک نگاہ میرا مرشد ویکھے تے مینوں 100,000 تو چنگی کیونکہ دیدار کے قابل تو کہاں میری نظر ہے دیدار کے قابل تو کہاں میری نظر ہے یہ ان کا کرم ہے کہ رخ ان کا ادھر ہے یہ ان کا کرم ہے کہ رخ ان کا ادھر ہے اکھیاں لڑیاں تے زور تے گھانے لڑیاں اکھیاں لڑیاں اکھیاں لڑیاں تے زور تے گھانے لڑیاں جس دن دیاں اے اکھیاں لڑیاں تے مینوں بھول گئیاں سب اڑیاں جس دن دیاں اے اکھیاں لڑیاں تے مینوں بھول گئیاں نے سب اڑیاں تے جے نہ چھٹن اے اڑیاں پھر سمجھ نہیں لڑیاں یار فریدا او قادیاں اگیاں او جڑیاں لڑیاں تے توڑ نہ چڑیاں ایک نگاہ میرا مرشد ویکھے تے مینوں 100,000 تو چنگی تے مرشد دے دروازے اتے تے محکم لائیے جھوکا کیونکہ میں ویکھاں تے او ویکھے نہیں میں ویکھاں تے او ویکھے نہیں جے میں نہ ویکھاں تے او ویکھے کتھوں ایسے لیکھ لے آواں جے سونا وچ ویکھن دے ویکھے یار تے تیرے اندر وسدا تینوں ایویں پین بھلکے یار فردا بوئے یار دے مریے او سونا ویکھے یا نہ ویکھے پھر مرشد دے دروازے اتے تے محکم لائیے جھوکا تے نویں نا یار بنائیے تے وانگ
کمینے لوکا نویں نویں نا یار بنائیے اے وانگ کمینے لوکا در مرشد دا خانہ کعبہ در مرشد دا کیونکہ سانول دی نگری تو کعبہ نثارے سبحان اللہ سانول دی نگری سانول دی نگری سانول دی نگری تو کعبہ نثارے او کعبے دا کعبہ تے بس مینڈا یار او کعبے دا کعبہ تے بس مینڈا یار پر مرشد دے در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا چل دوارا ملیے تقوی رکھ محبوبہ والا چل دوارا ملیے کچوی منکات کچوی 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 منکات لالوی منکات اتے اکو رنگ دوہاں دا تے جد کد ہتھ سراپاں آوے تے فرق ہزار کوہاں دا تے لے او یار سبحان اللہ لے او یار حوالے رب دے لے او یار لے او یار حوالے رب دے تے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن تیرے ملا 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 گے